sallallahu alayka ya مدنیا ماہیا بلیل زلفا والیا بشمس چہرے والیا علم نشرہ دے سینے والیا شہر مدینے والیا یا رسول اللہ آقا سونا ماہیا عربیا وَسَلَّمَ لَيْكَ يَا حَبِيبَ اللَّهِ دو اشار نعت دے اُن تو بعد انشاءاللہ منقبت پڑھ کے زیادہ چاہتا ہوں کیونکہ مہمان کافی تشریف فرمائے محبت بولو سبحان اللہ سبحان اللہ چن کو تروڑے کہیں پچھنے الواوے بھاوے پتھراتوں سج واپس موڑے کہیں پچھنے ہے مالک رب دی جنت دا سبحان اللہ اے مالک رب دی جنت دا او ٹھک دے وے چھوڑے کہیں پچھنے اے آمر رب دا مظہر ہے پاوے عرش تے جوڑے کہیں پچھنے تک کے نبی تک کے نبی کے ہر کوئی تک کے نبی کے ہر کوئی او صاحبِ حسین ایویں ہوندے تک کے نبی کے ہر کوئی صاحبِ ایویں ہو دے کہندہ پھرے فلکان دا چن کہندہ پھرے فلکان دا چن ارشاد چن ایویں ہو دے
پریشان کیوں ہو گئے اور روشنی گھٹتی گئی لیکن تھوڑی اندر دی روشنی تو جاگ دی سبحان اللہ سبحان اللہ تک کے نبی اقصاد شب فرما یا رب جبریل رکھ تلیاں تے لب اسرا دی شب فرما یا رب جبریل رکھ تلیاں تے لب چمن دے لئی گھمن دے لئی چمن دے لئی گھمن دے لئی او مٹھڑے مٹھے وے ہو دے چمن جو نہیں سمجھ آئی سبحان اللہ محبت نال بولو سبحان اللہ چمن دے لئی آ محبوب نہیں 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 ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے بچلی ڈرے دی کڑک نہ مارے جو مکھوں تو نقاب ہٹاوے جے او جاوے سیر کرن نو او سارا گلشن سیس نواوے آزم اینا سونا ماہے سانو کدرے نظر نیا وے اکسا دے بچے روکی رمضان صاحب اور میرے آلہ حبیب سید چشتی صاحب اور جناب فضل عباس سیالوی صاحب آپ پیر سیال دے مرید ہو اللہ پاک آپ کو سلامت رکھے ذرا محبت بولو سبحان اللہ توجہ طلب جملہ اکسا دے شابے اکسا دے بچے بن مکے تدی آنکھن پہے سارے نبی وکھری ادا وکھری ادا نام مصطفیٰ اور رب دے ایویں ہو دے تک کے نبی کہ ہر کوئی تک کے نبی